بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے بہن بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک ہسدیاں وسدیاں رکھے، جتھے جتھے وی رہندے پئے او، اللہ پاک تہانوں آباد خوش آباد رکھے، دل دیاں جائز مراداں پوریاں کرے۔ صبح ناشتہ تیار کر رہے آں۔ صبح وی کاہدی اے، چنگی دوپہر ٹکا کے دوپہر ہوندی اے، یعنی کہ 9 وجے نیں تے چنگی دھپ ٹکا کے ہیگی اے۔ شدید گرمی دی ہوا چلدی رہندی اے، تو ساہ سو نکل جاندا تے ٹیمپریچر دے تھلے جاندا۔ باقی اللہ پاک شکر، اللہ پاک نے ہر موسم بنایا، ہر موسم اللہ پاک نے بنایا ہویا، بہت شکر اے اوہدا۔ تو عاصمہ بنا رہی اے ناشتہ صبح دا۔ تو ناشتے نال جناب آلو بنا رہی اے۔ ہاں جی۔ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے سارے بھین بھراواں نوں۔ اللہ پاک اوہناں نوں خوش تے آباد رکھے۔ میں نا آلو کٹ رہی آں کہ آلو آنڈے بنا کے دینے آں۔ راتی مورکوٹ گئے سی اسیں راتی تے ہنیرا ہو گیا۔ تے اوہ میں آ کے نا آلوآں والے چاول پکائے سی نمکین۔ تے ہن روٹی نال کھان واسطے سالن نہیں سی ہے، ایہہ کہ آلو تے آنڈے بنانے آں۔ ہن صبح دا بچیاں نے ناشتہ کرنا اے کہ گرمی بہت زیادہ، بچے نہیں مندے کھان واسطے۔ تے فیر وی ہن کچھ کرنا تے ہے نا ناشتے وچ ہلکا پھلکا جیہا۔ ماشاءاللہ، ایہہ بریک بریک آلو کٹ کے نا، ایہدے چ آنڈا بھننا۔ آنڈے دو لیاندے نیں، اک توں ہلا تے فرائی کر لئیں، ایسا فرائی کھا لئیں۔ میں نہیں کھانا، میرا دل نہیں کردا پیا کوئی چیز کھان نوں۔ میرا نا پہلے ہی انج آ کہ بس۔ ہاں، بس نہ۔ کل پیاز والا آنڈا بنا دتا سی، ہریاں مرچاں، ٹماٹر وغیرہ پا کے۔ آہو، کل بناتا پیاز والا۔ اج آلوآں والے بنا۔ اوہ سالن ساڈے فریج نہیں آیا تے سالن اسیں اونا کو پکدا کہ جنا کو ختم کر لئیے، کھا کھو لئیے۔ تے ایس کرکے نا سویرے فیر نالے اوہ گرمی اے، گرمی اک چیز اک واری کھا لو، دوجی واری نہیں میں کھادی جاندی۔ سیال چ روٹی وی زیادہ کھادی جاندی، چیز جیہڑی مرضی کھا لیندا بندہ۔ کھا لیندا، انج ای گل اے۔ تے گرمیاں چ ایہہ کہ زیادہ چیز پکا لو تے خراب ہو جاندی اے۔ خراب ہو جاندی اے پئی دی، تے گھٹ کھادی جاندی اے۔ گھٹ ای واقعی کھادی جاندی اے تے پکا لو تے بچے نخرے کردے نیں، بچے نہیں کھاندے۔ ایہہ حال اے گرمی چ۔ بلے بلے بلے، آ غفران صاحب نے ویکھو تے ڈھول ویکھ کے آئے نیں، میلے دا ڈھول ویکھے نیں، تے ہن آ گھر ڈھول تے اگلا کولر ساڈا خراب ہویا پیا سی، ڈھکن ٹٹ گیا، ٹوٹی اے نہیں جناب، تے اوہدا ڈھول بناتا سی۔ تے بلے بلے بلے۔ ایہہ کمیل دے تے غفران دے کم نیں، کمیل وی بناندا سی، وی بناندا سی۔ میں ای بنایا تھا۔ آ چھٹیاں پئیاں، چھٹیاں چ ایہہ انجوائمنٹ ہو رہیا جناب۔ چھٹیاں چ ہن ٹیوشن والے پچھے ٹائم جاندے نیں تے میں کہندا صبح ٹائم ایہناں نوں کتے ہور کم کم دا کوئی، کتے ہور بھیجیا کریے، کتے حساب کتاب لائیے ایہناں دا۔ پاپا۔ ہاں غفران، یہ کیا ہے؟ ڈھول۔ ایہہ سوٹیاں، ڈھول دیاں سوٹیاں بنائیاں نیں۔ بلے بلے بلے، ایہہ ڈھولیے، ہن ایہہ ڈھولیے بن گئے۔ بننا اے پتر، ڈھولیے نہیں بننا، ہیں؟ پاپا نے کہا۔ ہاں۔ کہا، پیپنی لالا تے آ دے رے۔ پیپنی لالا تے آ دے۔ ہاں۔ کیہدی پیپنی؟ اوہ ڈیری میں۔ چلو پتر، ہن رہن دے، تینوں تیرے کول ٹٹ گئی، فیر تیرے نال لڑن گیا، فیر تیرے نال گھلنا ایہناں نے کہ تیرے کول ٹٹ گئی اے سوٹی ساڈی۔ اوہ رسدی پئی، اوہ کہندی مینوں وی دیوو۔ ہیں؟ توں کی کرنی، توں پا لئیں گل وچ اوہنوں۔ بلے بلے۔ عاصمہ ادھر عصر دی نماز توں پہلے، ظہر دی نماز توں بعد سبق پڑھدی ہوندی اے۔ صبح وی پڑھیا تے فیر صبح پڑھیا سی اج؟ ہاں جی، پڑھیا سی تے میں فیر میں کہندی چل پڑھ لینی آں۔ سورت یاسین پڑھنی سی اور سورت مزمل پڑھنی سی میں۔ ٹھیک۔ اوہ فیر صبح وی میں نا کچھ سورتاں پڑھیاں سی تے ہن فیر پڑھن والیاں ہے سی تے۔ چلو جی، ماشاءاللہ، اللہ خیر کرے۔ تے چلو اپنے حق چ اور ساڈے ساریاں واسطے، ویکھن والیاں واسطے دعا کریا کر، جیہڑے ساڈے ویکھن والے نیں۔ تے خصوصاً ساڈی باجی ثمینہ، اوہنے اپنے دعا واسطے کہیا سی، دعا اوہناں واسطے، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ ہاں جی، اللہ اوہناں نوں سلامت رکھے تے صحت تندرستی دے، میں تے دعاواں کردی رہندی آں۔ تے ہن جاؤ فیر ٹیوشن دی تیاری کرو۔ 5 وجے جانا۔ 3۔ 5 وجے جانا؟ ہاں جی، میں 3:30 وجے جانا۔ ٹھیک اے جی۔ حرم کسے گلاں کلی لگی، اپنے کپڑے لین آئی آ۔ حرم اور غفران ساڈے نال آ گئے نیں۔ عاصمہ لین آئی اے کٹ پیس کو کپڑے۔ کٹ پیس والے ویکھنے نیں۔ ہاں جی، کٹ پیس ویکھ۔ کٹ پیس لے کے نا تے گھر ای بچیاں دے کپڑے سواواں۔ ہاں، پہلے وی نکی تے وی ایہہ پیس لئے ہن۔ ہاں جی، چھوٹی تے وی پیس لے کے تے میں سوائے سی۔ تے ایہہ کہ گرمی آ تے دوسرے بازار دے کپڑے ویسے پائے نہیں جاندے، موٹے ہوندے نیں۔ ایہہ والے سوا کے تے بچے ذرا سکون نال پا لیندے نیں۔ آہو۔ جنی زیادہ گرمی۔ تے ہن میں غفران نال گلی لگی جی، بس کی کی گلاں کری جا رہی اے۔ کیہڑیاں گلاں سناندی پئی اے۔ چلو جی، چلو چلدے آں فیر۔ میں تے ایہناں نوں دوواں لے کے نہیں سی آنا۔ نہیں، کوئی گل نہیں، آ گئے ہن۔ چلو فیر اترو، فیر اوہ سامنے مارکیٹ اے، تے مارکیٹ جا کے ویکھنے پیس کو کپڑا کپڑا۔ پھیل گئی۔ دیکھ لو، دیکھ لو، آ جاندے آ۔ ہاں فاطمہ، توں کی ویکھنی اے؟ ہاں فاطمہ، میں کھلا کھلا ویکھدی۔ ہاں، ماشاءاللہ جی۔ پاپا۔ ہاں جی۔ ہاں، تے حرم فاطمہ اپنا سوٹ ویکھدی پئی اے۔ ایہہ دیکھو جی، حرم فاطمہ ساڈی ویکھدی پئی اے سوٹ اپنا۔ ہاں، اوہ نکا جیہا وڈا اے۔ ایہنوں ایہہ پسند آ گیا حرم نوں۔ حرم نوں پسند آ گیا۔ دیکھو۔ سارے کھلار چھڈے تسیں۔ بھائی صاحب نماز پڑھن گئے، نماز پڑھ کے آ گئے نیں تے ویکھنے حرم دا سوٹ کوئی۔ ایہہ یار چلو پیس لے لئیے یار، سستے پینے نیں سی کے، سلائی کر کے۔ کیوں حرم؟ وڈا آ۔ ہیں؟ ہاں، وڈا آ بھائی۔ ایہدا رنگ نکل جائے گا۔ ہاں، بھائی ایہہ وڈا رنگ تے، حرم پچھدے پئے بھائی ایہدا رنگ تے نہیں نکلے گا۔ ہاں، وڈا آ۔ اچھا۔ حرم نوں کیہڑا چنگا لگدا اے؟ کون سا پسند ہے؟ ہاں جی۔ دو بابے آ، اک منڈا جیہا۔ بس، ایہہ مطلب کمیل دا رکھنا ہن، سوٹ ویکھ رہے۔ اڈا ماڈا۔ او ماڈی، او ماڈی۔ ہاں جی۔ ایہہ نا، میں سوٹاں the rate سی نا یار، دوسرے بچی دے 300، 300۔ میں نا بھائی، باجی اوہ چیز نہیں سمجھ آندی۔ میں 40-50 ہی کمانا، اوہناں کمانا۔ 180 دا آج تک تہانوں باجی۔ میں پہلے ایہدا پیس دوسری دکان توں کھڑا ہی۔ کپڑے لے آندے حرم فاطمہ دے اسیں، تے آلو بخارا لیا بھائی ہوراں کول دکان توں نا۔ ایہہ دکان ایہہ نویں بنی آ تے اپنے نا صحیح نیں۔ تے ایہناں کول آلو بخارا لیا تے شربت بنانا ہوندا جی، املی۔ باقی سارا سامان سمون، شکر بورا، لونیاں سیویاں لے لئیاں نیں۔ ہن چلیے؟ آلو لے لئے، جا کے پکانا وی ہے کچھ۔ تے ساڈے عید دے بکرے نا، ایہہ دس بکرے آئے نیں سیل کرن۔ بس آہ جانور تے سوہنے نیں، جانور وی سوہنے آ گئے، ریٹ we بہت زیادہ نیں۔ ہاں جی، ہاں جی۔ عید دے بکرے میرے۔ عید دے تہاڈے؟ عید دے بکرے۔ اوہ کہندے ساڈے عید دے بکرے، ساڈے کتھے عید دے بکرے، لوکاں دے نیں۔ تینوں وی اللہ دے گا پھر، ٹھیک اے؟ ہاں۔ میں فیر اوہ لے جانا گھر۔ لے کے جانا گھر؟ ٹھیک اے۔ حرم فاطمہ ساڈی کہندی اسیں گھر لے کے جانا۔ تے چلو جی، اللہ پاک حرم دی دعا نال ہی اللہ پاک توفیق دے کے اسیں وی گھر لے کے جائیے عید دا بکرا تے قربانی دئیے، بڑی خواہش اے۔ تے چلو چلنے آں، کافی ٹائم ہون ڈیا، فیر بکرے وکھاواں گے تے تہانوں۔ بس بہت گرم تے نہیں کرے؟ نہیں، نہیں، زیادہ نہیں اوہ گرم۔ اوہ فیر ہن میں تھوڑی تھوڑی نا سیک دین ڈئی آں بھئی سٹ لگ گئی اے تے ایہدا وچاری دا نک سج گیا، موٹی سوج نہ پے جائے۔ آ سوج پین ڈئی اے۔ چوڑیاں وچاری نے ہتھ چ پھڑی دیاں سی، ایہہ دیکھو۔ ایہہ وی ساریاں ٹٹ گئیاں۔ کہندی مینوں چوڑیاں لے دو، نال گئی چوڑیاں لے۔ اچھا، بس کر، ٹھیک اے۔ ہاں۔ بس نصیب ہی اس طرح اے۔ میں نورکوٹ گئی آں، تہانوں پتہ ہی اے میں حرم فاطمہ دے بچیاں دے کپڑے۔ آ رہے آں روڈ تے، میں رکشہ کھلاریا اک سائیڈ تے۔ املی آلو بخارا لیا، بازاروں نکلے آں باہر، روڈ تے آئے آں تے اوہ عاصمہ مینوں کہندی اے کہ ددھ نہیں ملدا پیا، جتھے اجے بند لائی ہوندی نا، اوتھے ددھ نہیں اج کل مل رہیا سانوں۔ تے اوہ ددھ اک گھروں پتہ کرن واسطے اترے آں، روڈ دے سائیڈ تے میرا رکشہ لایا، سائیڈ تے لا کے سامنے گھر ہی اوہناں the gate. تے ددھ دا پتہ کرن عاصمہ گئی اے تے عاصمہ اندر چل گئی اے تے میں تھوڑی دیر لگ گئی اے، کوئی اوتھے گلی پے گئی اے۔ تے میں مگر گیا تے میں ایہناں نوں کہہ گیا غفران نوں تے ایہنوں حرم نوں کہ بیٹھے رہیو ایتھے رکشے تے، میں تیری مما نوں بلاواں۔ اوہ میں تھوڑا اتر کے ہلے گانہہ ہویا تے پچھے حرم فاطمہ اتر گئی اے۔ ایہناں بچیاں دا کدے پتہ چلدا بھئی کیہڑے ٹائم گل دا اعتبار کردے۔ مینوں کہندے آ، اچھا ٹھیک اے، بیٹھے آ۔ تے میں اگے ہویا تے حرم فاطمہ اتری اے، اتر کے گانہہ جان ڈئی تے اک موٹر سائیکل والا منڈا آیا سی۔ منڈا وی ایویں ضامن نوں تھوڑا وڈا۔ اوہ لوکی وی نکلے نیانا موٹر سائیکل پھڑا دے۔ ہاں، پھڑا چھڈدے، ویکھدے سندے ہی نہیں کچھ وی۔ تے موٹر سائیکل دے اُتے آیا تے اوہ حرم نوں موٹر سائیکل ماریا، نال ہی لے گیا۔ پچھوں میں آواز ماری، توں کڑی ساڈے نوں لے گیا کھچ کے نال۔ موٹر سائیکل وجی اے۔ واہ یار، توں بریک، فیر توں واہ یار، بریک لا لا بھلا۔ تے بریک نہیں لائی تے لے گیا نال ہی کھچ کے۔ آہ ویکھ لے، میں آیا سی، اوہنوں کہیا اے، میں کہیا اوہ تے بچی اے تے توں وی ویکھ لے، توں سیانا آ۔ توں وی ویکھ لے کہ بچی آندی پئی اے۔ نہیں پتہ ویکھنے نہیں، دھیان سائیڈاں سوڈاں تے، گلی پھیرے دوئے جنے، اوتھے تھلے ویکھنا نے، بچیاں کھچ کے نال لے جانا۔ ہاں، اوہ وچارے سٹ، اوہ پتہ باقی دے بچا ہو گئے، وچاری اپنے آپ نوں بچا لیا، نال ہی گھسیٹی گئی اے تے منہ تے میں کہیا موٹر سائیکل وجا۔ ایتھے وی لگی اے؟ ہاں۔ ایتھے ایہہ لگی دی۔ خون تے واہوا نکلیا، بہت زیادہ نکلیا نک چوں۔ نک چوں۔ ایہہ نک تے لگی اے زیادہ، ایہہ دیکھو، ایتھے سوج پے گئی۔ نک، آہ چیز وجی۔ آہو، ایتھے اوہ کہندا سی وی اک ایہہ لگی ایتھے، تے اوہ ایتھے نک وچ تے ایتھے لگی تے رون ڈئی بتھیری۔ تے ہن اوہ سیک دیندے نیں، میں گرم سیک دے، ہن اوہ ٹیوب ملنے، ٹیوب میں اپنے ہتھ وچ ملن واسطے لیاندی سی۔ ہاں جی، اوہ ٹیوب ملنی پینی آ ذرا کو، ہن ای میں مالش نا تے فیر کوئی گرم پٹی بنھنی پینی، اوہ گرم پٹی۔ نہیں، نہیں، انج ای پٹی کس طرح بنھنی اے؟ انج ای تے ملدے، فیر گرمی اے۔ ہاں، نہیں بنھنا نہیں۔ ہاں، تے گرمی اے جی۔ آہو۔ تے اللہ اس پر اللہ دا شکر آ، باقی کدے کھلدی رہی اے، گھسیٹ کے کنجر نے نال ای گھسیٹاں ای لوائیاں بولیاں۔ گھسیٹ لیا سی، اوہ تے میریاں چیکاں نکل آئیاں، اوہ میری کڑی نوں مار چھڈیا تسیں، اوہ بھائی ویکھ لو، کچھ ویکھدے نہیں پئے تسیں۔ فیر اوہنے موٹر سائیکل کھلاریا تے فیر میں اوہنوں حرم فاطمہ نوں چکیا۔ تے چلو ٹھیک آ نا، ایہہ صدقہ دیندے نیں، سویرے فیر دیو منگن والے نوں، سویرے ہن ایس ٹائم کوئی لبھے کوئی نہ، سویرے منگن والے نوں دیو۔ نہیں، نہیں، میں صبح نا واقعی صدقہ دواں۔ آہ۔ میں تے چلو، نھیرا کافی ہو گیا، نھیرا وی ساڈے نال ہو گیا، تے پکاؤ کہ چول چول پکانے، چول پکانے، کی کرنا کرو فیر ہن۔ ہاں، ہن میں آلو ایہہ کٹنے آ، آلو لے کے آئی آں تے چاول دکان توں لیانے آں تے آلوآں والے چاول بنانے آں۔ کیوں کہ مینوں تاں کچھ پتہ نہیں لگدا پیا۔ بچیاں دے کپڑے لے کے آئی آں تے ہر فاطمہ دے لگ گئی سٹ تے اوہدی پریشانی لگ گئی سی۔ کپڑے میں ویکھے نہیں، میں ہن آ کے لگی آں ویکھن۔ ایہہ کہ لیاندا پورا سوٹ، ایہہ ضامن دا تے کمیل دا۔ ہاں، اکٹھے سوٹ آ نا؟ ہاں، اکٹھا ای آ سوٹ، اک ای آ، پورا سوٹ دا کپڑا آ۔ تے ایہہ ہو گیا غفران دا، غفران واسطے لے کے آئی سی۔ تے دو میں لے کے آئی حرم فاطمہ واسطے۔ ہاں۔ ایہہ دو سوٹ لیاندے آ حرم فاطمہ واسطے۔ ایہہ ہن دینے آ سین واسطے۔ ماشاءاللہ، ایہہ صحیح اے، سوٹ سوہنے نیں۔ تے ایہنوں ہن سلائی ہن دیں گی تے فیر ملنے نیں عید تے۔ ہاں جی، فیر عید تے ای ملنے نا۔ ہن ایہہ کہ ہن سلائی واسطے دواں گی تے فیر عید تے ملنے آ نا۔ تے ایہہ کہ اللہ دا شکر اے، ہر فاطمہ دی بڑی پریشانی۔ تے ہن تے کچھ ٹھیک اے، ہن چلدی پھردی پئی اے وچاری، کچھ آہستہ آہستہ کھان لگ۔ ہاں، راتی فیر اوہی پریشانی لگے رہے تے جناب اوہ سوں گئی، اللہ دا شکر اے، ستی رہی اے۔ ستی رہی اے تے ہن ایہہ کہ اوہدے بُل تے زیادہ لگی دی اے۔ ایہہ کہ بُل نیلا ہو گیا، دند وج گیا اوہدے بُل تے۔ بُل وی سج گیا تے نک وی سج گیا اے، نک تے وی زیادہ لگی ہوئی وچاری اے کہ سیک سوک دتا اے۔ تے ہن اللہ شکر اے تھوڑی جیہی سوج گھٹ گئی اے تے وچاری کچھ کھان پین لگی اے، پھرن لگی اے، نہیں تے بہت زیادہ پریشانی لگ گئی مینوں ہر فاطمہ نوں۔ ہاں جی۔ تے چلو ٹھیک اے، دے سوٹ تے بعد چ ایہنوں کرنے جو وی سبزی سبزی، میں سبزی لیا کے دیاں تے کی کرنا کی۔ ہاں جی، سبزی واسطے چاہیدی کوئی لیا دو، جو وی پکانا، میں دل وی نہیں کردا کسے چیز نوں۔ ہاں۔ ایہہ ضامن ساڈا تے اوہ اپنی کاراگری لگا ہوندا اے۔ ایہہ گڈی پرانی کوئی لئی آ، ہن اوہدے چ کوئی کڈھ رہیا، کوئی وا رہیا اے۔ کی کیتا اوئے؟ صحیح کیتی اے۔ کی صحیح کیتا اے؟ گرالی پائی اے۔ گرالی پائی اے کوئی؟ ٹھیک ہو گیا۔ تے دعاواں چ یاد رکھیو، بس دعا کریو حرم واسطے۔ راتی تے بہت زیادہ پریشانی جو وجی آ نا، ایکسیڈنٹ ہویا، اودوں بہت پریشان ہوئے اسیں، بہت زیادہ پریشان۔ سویرے وی آسمہ ایویں اوہدے ول ویکھ کے نا، منہ ول، چہرے ول ویکھ کے تے اتھرو ٹپکان ڈئی، رون ڈئی۔ تے ساڈی بچی کھیلدی ملدی، ساڈا کھڈونا تے کی ہو گیا جی، ہیں؟